الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما ربي يسر ولا تعسر وتمم بالخير رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون واجب الاحترام سامعین محترم، اللہ ملک العلام دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ احکم الحاکمین نے آمنہ دے لال علیہ السلام نو بے شمار جانثار وفادار عطا فرمائے، اور پیغمبر علیہ السلام دے او جانثار جنہاں نے قدم قدم تے اللہ دے پاک پیغمبر دا ساتھ دیتا ہے، محبوب علیہ السلام دے نال چل دے نظر آ رہے نے، اور پیارے پیغمبر علیہ السلام دے اینا صحابہ نو آسمان دے رب دی طرفوں بھی اللہ نے اینا تے انعام فرمایا کہ اپنی جنت دا داخلہ اینا نو عطا کر دیتا ہے، اور محبوب علیہ السلام دنیا دے اندر ہی اینا نو جنت دیاں بشارتاں اور جنت دیاں ضمانتاں دیندے نظر آندے نے، اور کون پاک پیغمبر علیہ السلام دے اے وفادار نے جنہاں دے بارے آقا علیہ السلام نے فرمایا لا تسبوا اصحابی، فرمایا لوگوں میرے صحابہ نو گالیاں نہ دیا کرو، میرے جانشاراں نو مندہ نہ بولیا کرو، میرے صحابہ ستاریاں دی مانند نے، پیغمبر علیہ السلام تو بعد اگر کوئی شریعت دا رستہ دسن والے، شریعت دا طریقہ اور سلیقہ سکھان والے نے میرے مصطفیٰ علیہ السلام دے صحابہ نے، اور اللہ ذوالجلال والاکرام نے انہوں بڑیاں عزتاں اور بڑیاں شاناں اور عظمتاں عطا فرمائیاں نے، فرمایا محبوبہ میں تیرے صحابہ تے راضی، انہوں پوچھو کیا اپنے رب تے راضی نے یا نہیں راضی، جیڑی کفیت انہاں تے چھا چکی ہے، پریشانی دے عالم نے، مصیبتاں دے اندر گھیرے ہوئے نے، کیا اینا حالات دے اندر بھی اے اپنے رب تے راضی نے یا نہیں راضی، اور کون اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر تے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان کر کے فرما دیو، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
अल्लाह जुल जलाल वल इकराम फरमा रहे ने मैं इन्हां ते राजी, ये अपने रब ते राजी हो चुके ने। और कौल मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे जानिसार ने, आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे वफादार ने। एक दिन ना मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अपने सहाबा नूं नाल लैके आका किसी प्रोग्राम दी तरफे जा रहे ने। मेरे मुस्तफा अलैहिस्सलातु वस्सलाम किसी इलाके दी तरफे जा रहे ने। चलदियां दूर तो नजर पई है आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा अर्ज़ा करदे ने, महबूब सोनिया इंज लगदा सामनी साइड तो कोई बंदा ऊंट ते सवार हो के बड़ी तेजी दे नाल चलदा आ रहा है। अल्लाह जुल जलाल दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम रुक गए ने। आउन वाला बड़ी तेजी दे नाल आ रहा वे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आया है। इन्हें आल के अपनी सवारी नू खड़ा कर दिता है। आंदा मैनू दसो ते सही ना तुहाडे अंदरों मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कौन ने? मेरे पाक पैगंबर दे सहाबा ने मेरे मुस्तफा दी तरफे इशारा फरमाया है। अल्लाह जुल जलाल दे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, आउन वाले दस की गल है? आंदा सरकार मैं दूर दराज दा सफर करके आया है, मैनू कलमा पढ़ाओ ते अपना मुरीद बना लवो। महबूब सोने कलमा पढ़ाओ ते अपना गुलाम बना लवो। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने कलमा पढ़ाया है। आका फरमाते ने इंज करना है, तू मस्जिद नबवी दे अंदर चला जाए। इते असहाब सुफा बैठे ने इल्म हासिल कर देने पे, तू भी इन्हां दे अंदर जाके बह जा इल्म हासिल कर लेंगे। ते ए आउन वाला आंदा अल्लाह दे नबी जी मेरे कोल इन्ना टाइम कोई नहीं। महबूब सोने मेरे कोल ते इन्ना वक्त ही कोई नहीं। मैनू दीन दियां मोटियां मोटियां बातां दीन दियां मोटियां मोटियां गल्लां समझा दिओ ना है। महबूब सोने मैनू कोल इन्ना वक्त कोई नहीं। मेरे पाक नबी ने दीन दियां कुछ बातां इनू सिखा दित्तियां ने। इन्हें नबी दे कोलों ये गल्लां सुनियां ने। इन्हें अपनी सवारी नू परता लिया वे, अपने सफर दी तरफे तुर पैंदा है। ये थोड़ा जिहा ही अगे गुजरिया वे, थोड़ा जी अज अगे चल के गया वे। अल्लाह जुल जलाल दी कसम है, इते चूहे दी बिल निकली हुई है, खुड निकली हुई है। इस सवारी दा पैर एदे अंदर फस जांदा है। मेरे पैगंबर दा सहाबी थले गिर जांदा है, सवारी डिग पैंदी है। महबूब दा सहाबी जमीन ते डिगा वे, एक गर्दन बल खा गई है, एदी रूह परवास कर जांदी है। सैयदना जनाबे उमर रज़ी अल्लाह तआला नो फरमांदे ने, अल्लाह जुल जलाल दे प्यारे नबी जी इंज लगदा है जिस तरह सहाबी जमीन ते डिग पिया वे। नबी दे सहाबा जल्दी दे नाल अगे बढ़दे ने। वेख्या ए आउन वाला सहाबी नवा नवा कलमा पढ़ के मेरे पैगंबर दा गुलाम बनन वाला है, एदी रूह परवाज कर चुकी है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे सहाबा है इंज करो ना एदे कफन दफन दा इंतजाम कीता जाए। मेरे पाक नबी दे सहाबा ने एदी कबर निकाली, एदे कफन दफन दा इंतजाम कीता गया वे। एदा जनाजा लैके तुर पे ने। आमिना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम पीछे पीछे चल दे जा रहे ने। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जा रहे ने। आका जमीन तो अपनियां एड़ियां चुक चुक के तुर देने पे। मेरे पाक पैगंबर दे कोलों पुछन वाला पुछ देंगे, अल्लाह दे पाक नबी अलैहिस्सलातु वस्सलाम जी महबूब सोने
کی گل ہے تسی اپنا پورا پیر بھی زمین تے نہیں رکھ رہے؟ آقا فرماندے نے اللہ نے اس صحابی دے جنازے دے اندر اینے فرشتے آسمان تو نازل کر دیتے نے، اینے فرشتے آسمان تو اتارے نے۔ میرے آقا فرماندے نے میں محمد نو پیر بھی رکھن واسطے جگہ نہیں مل دی۔ میاں وجہ کی ہے؟ اللہ اے نا بندیاں تے راضی ہے، اے اپنے رب تے راضی ہو چکے نہیں۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے جانشار جنہاں نے محمدی یونیورسٹی دے اندر علم حاصل کیتا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں تربیتاں حاصل کیتیاں نے، میرے آقا علیہ السلام دے کولوں اینا دین سکھے ہیں، میرے پاک نبی علیہ السلام نے انہوں پھر زندگی گزارن دا سلیقہ تے طریقہ سکھا دیتا ہے۔ اور کون؟ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے جانشار میرے پاک پیغمبر علیہ السلام دے اے وفادار نے ہر موقع تے میرے پیغمبر دے نال چل دے نظر آ رہے نے، ہر موقع تے میرے مصطفیٰ دے نال آپ دی بات دے تے لبیک کہندے نظر آ رہے نے۔ میاں اے تے پیارے پیغمبر علیہ السلام دا او صحابی ہے جنہیں کلمہ پڑے ہیں، اے دی روح پرواز کر چکی ہے، لیکن اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت بلال رضی اللہ تعالی عنہ۔ میاں کون بلال ہے؟ اے پیغمبر دا مؤذن بلال ہے۔ کون بلال ہے؟ میرے پاک پیغمبر دا بانگا بلال ہے۔ میاں چل دا زمین تے بے اے دے قدمہ دی آواز اللہ دے جنت دے اندر آ رہی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پوچھے آ بلال، جی جی اللہ دے نبی جی۔ آقا فرماندے نے چل دا تو زمین تے میں تیرے قدمہ دی آواز رب دے جنت اندر، اے دی کی وجہ بلال کیڑا عمل کرنا ہے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو فرماندے نے محبوب سونیا زیادہ تے یاد کوئی نہیں، لیکن آقا میں جدوں بھی وضو کرنا میں 2 رکعتاں نفل ادا کر لینا میں۔ میرے آقا فرماندے نے بلال اے ہوئی تیرا عمل ہے جدی وجہ تو تیرے قدمہ دی آواز رب دے جنت اندر آ رہی ہے۔ میاں دیکھتے صحیح نہ ہے، آقا فرماندے نے بلال کعبۃ اللہ دی چھت تے کھڑیاں ہو کے اذان دیو نہ ہے۔ میرے آقا دا صحابی کعبۃ اللہ دی چھت تے چڑھ جاندے نہیں، ان مکے دے بڑے بڑے چودھری بیٹھے ہوئے نہیں، مکے دے بڑے بڑے لیڈر بیٹھے ہوئے نہیں، ویک کے سڑ جاندے نے، جل جاندے نہیں، آندے نے تے او ہوئی بلال ہے جڑا ساڑیاں بکریاں نو چرایا کردہ سی۔ آج بلال نو اللہ نے انہی عظمتاں عطا کر دیتیاں نے، آج بلال نو اللہ نے اینا شان عطا کیتا ہے، اے ہوئی بلال کعبۃ اللہ دی چھت تے کھڑے نے، اللہ اکبر دی صدا بلند کر دینے پہ، اے مکے دے چودھریاں دے کلیجے پھٹ گئے نے، ویک کے برداشت نہیں کر سکے۔ آسمان تو رب نے قرآن نازل کر دیتا ہے، فرمایا محبوب سونیا اعلان کر کے فرما دیو ساڑھے ہاں رنگ تے باس نہیں ہوندی، ساڑھے ہاں قد تے باس نہیں ہوندی، اللہ ذوالجلال والی
کرام فرماندے نے ساڈے ہاں اگر باس ہوندی ہے تے دلاں دے تقوی تے ہوندی ہے اسی ویکھنا چاہنے آئے اس بندے دے دل اندر للہیت کنی ہے اسی ویکھنا چاہنے آئے اس بندے دے دل اندر اللہ دا ڈر کنا ہے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت بلال رضی اللہ تعالیٰ نو اذان دے رہے اللہ نے قرآن نازل فرمایا ہے اللہ فرماندے نے یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائلا لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اساں تانوں ایک باپ تے ایک ماں تو پیدا کیتے ہیں باپ تہاڈا آدم ہے ماں تہاڈی حوا ہے اسی ایتھوں تانوں پیدا فرمایا ہے فرمایا آج انسان اے سمجھے جناب میں فلاں برادری نال تعلق رکھن والا ہے میں سب تو زیادہ اونچا ہے میری برادری سب تو زیادہ اونچی ہے کوئی آندا جناب میری برادری یہ دے نالوں بھی اونچی ہے لہذا اسی عزتاں والے آئے اسی عظمتاں والے آئے اے باقی سارے کمی تے کمینے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ فرماندے نے اساں تواڈے قبیلے برادریاں صرف اس کر کے بنائے لتعارفوا تانوں متعارف کروایا جائے اے دا مطلب ہے نہیں تیری برادری اونچی ہے تو اپنے آپ نو عزت والا سمجھنا ہے فرمایا میرے ہاں برادریاں تے باس نہیں ہوندی قبیلیاں تے باس نہیں ہوندی رنگاں تے باس نہیں ہوندی قد تے باس نہیں ہوندی اللہ پھر تواڈے ہاں باس قد تے ہوندی ہے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم ساڈے ہاں عزت والا او بندہ ہے جیڑا رب کولوں زیادہ ڈرن والا ہے میرے ہاں عزت والا او بندہ ہے جدے دل اندر للہیت زیادہ ہے میرے ہاں عزت والا او بندہ ہے جدے دل اندر اللہ دا خوف زیادہ پیدا ہو گیا ہے اور کون میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے آندے نے جگاں دے پیر رب دے حبیب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود چھوٹے جے قد دے صحابی نہیں حضرت عبداللہ بن مسعود دے بارے پیارے عمر فرماندے نے آندے نے اسی بیٹھے ہوندے عبداللہ کولان کے کھڑے بھی ہو جاندے پھر بھی ساڑھے تو چھوٹا قد محسوس ہوندہ ہے لیکن عبداللہ دیاں عزتاں تے عظمتانوں میرے پاک پیغمبر نے اپنی زبان نبوت تو بیان فرمایا ہے عبداللہ فرماندے نے ایک دن میں ایک درخت تے چڑھ جانا میں میرے پاک پیغمبر دے صحابہ نے ویکھے آئے عبداللہ دیاں چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں نو ویکھے نبی دے صحابہ مسکرا پہندے نے ہس پہندے نے آپس اندر گلاں باتاں کر دینے پائیں میرے پاک نبی دا صحابی اس درخت تو تھلے اترے تے سیدھے میرے پاک پیغمبر دے کول چلے جان دینے آندے نے محبوب سونے آدھرا ایک گل تے دسونا ہے آقا اللہ نے میرا قد چھوٹا بنایا ہے میریاں پنڈلیاں نو ویکھے تواڈے صحابہ مسکران دینے ہس دینے سونے محبوبہ دے اندر
اندر میرا کی قصور ہے؟ اے تے مرضیاں میرے مولا دیاں نے۔ آمنہ دے لال علیہ السلام نے اس موقع تے پیارے عبداللہ بن مسعود نو فرمایا ہے عبداللہ اے نانو کی پتہ تیری عظمت دا ہے، عبداللہ کی پتہ تیری شان دا ہے، عبداللہ کی پتہ ہے نانو تیرے مقام دا ہے۔ اگر تیری ایک پنڈلی نو ترازو دے ایک پلڑے دے اندر رکھ دیتا جاوے، دوسرے پلڑے دے اندر احد پہاڑ نو رکھ دیتا جائے، آقا فرماندے نے تیری پنڈلی دا وزن احد پہاڑ نالوں بھی زیادہ ہے۔ میاں اے دا مطلب کی ہے تیرا ایمان جیڑا ہے اگر اینو ترازو دے اندر رکھیا جاوے احد پہاڑ نالوں بھی زیادہ ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دا جانثار ہے، ایمان اتنا مضبوط ہے، ایمان دے اینے پکے نے، للہیت دل اندر ایسی ہے اللہ دے کولوں ڈرن والے نے، تقوی دے پہاڑ نظر آندے نے۔ میرے پاک پیغمبر دا صحابی حضرت عبداللہ بن مسعود بیمار ہو جاندے نے، میاں میرے پاک پیغمبر تو بعد حضرت عمر دا حضرت ابو بکر دا دور آندے، حضرت عمر دا دور آندے، حضرت عثمان دے دور خلافت دے اندر پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت عبداللہ بن مسعود بیمار ہو جاندے نہیں، یہ چار پائی تے لیٹ جاندے نہیں، بیماری نے حملہ کر دیتا وے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی بیمار پرسی کرن واسطے وقت دا امام وقت دے خلیفہ حضرت عثمان چلے جاندے نہیں، میرے پیارے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عبداللہ بن مسعود دے کول جا کے بیٹھے نے، آندے نے عبداللہ کی بنے ہیں کی ہویا ہے؟ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے عثمان بننا کی ہے منو میرے گناہ نہیں چار پائی تے لٹا دیتا ہے۔ میاں اے او نبی دے صحابہ نے جنہ دے بارے آسمان دا رب آندے میں اینا تے راضی ہاں، اے اپنے رب تے راضی نے، لیکن پیارے عبداللہ بن مسعود فرماندے نے مینو اپنے گناہ نہیں مینو چار پائی تے لٹا دیتا ہے۔ میاں دیکھتے صحیح جڑے گناہ کر دے نہیں اینا نو فکران لگیاں ہویاں نے، جنہ دے بارے آسمان دا رب بشارتاں دین دے اینا نو اپنے گناہ دے بارے فکران لگیاں نے۔ اسی راتی بھی گناہ کرنے آئیں، دن دے اجالے دے اندر بھی گناہ کرنے آئیں، کدی اپنے گناہ تے پشیمان نہیں ہوئے، کدی اپنے گناہ تے نادم نہیں ہوئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت عثمان بیمار پرسی کرن واسطے آگے نے، او دوستا دیکھتے صحیح نہ ہیں، اگر تیرا کوئی ساتھی اگر تیرا کوئی دوست بیمار ہو جائے، اہل و عیال دے اندروں قرابت داران دے اندروں کوئی بیمار ہو جائے، اے دی جا کے بیمار پرسی کریا کر۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ بیمار پرسی کرن واسطے جاندے ہیں اللہ 70,000 فرشتیاں دی ڈیوٹی لگا دیندے نے، اس بندے واسطے دعا تے بخشش دی دعا کرو۔ جڑا بندہ کسی دی بیمار پرسی کرن واسطے جاندے ہیں، لیکن افسوس ہے ایتے سکا ویر بیمار ہے، سکے رشتہ دار بیمار پے نہیں، ایدہ دل پتھر ہو چکے ہیں، اپنے ویران دی عیادت اپنے ویران دی بیمار پرسی کرن واسطے نہیں جاندہ ہے، اینو پوچھدا نہیں کس حالات اندر تو زندگی گزار رہا میں۔ میرے پاک نبی دے صحابہ نے دل اندر ایک کی گل ہے، اگر اسی بیمار پرسی کرانگے آسمان دا رب راضی ہو جائے گا،
70,000 फरिश्ते साढ़े वास्ते दुआवां करनगे। मेरे पाक नबी दा सहाबी हजरत उस्मान कोल बैठे ने, मेरे पाक पैगंबर दे सहाबी हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, अब्दुल्ला किसी चीज नू खान नू दिल करदा जे मैं तुहानू लिया के दिया ना। हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु दी गल दा जवाब देंदे आए प्यारे अब्दुल्ला बिन मसूद फरमांदे ने, उस्मान जिस चीज की मैनू जरूरत है तुसी मैनू नहीं लिया के दे सकदे। दिल अंदर ख्याल आया इस्लामी मुमालकत दे अंदरों इस्लामी मुल्कां दे अंदरों मिल जाएगी। आखिया अब्दुल्ला तुसी गल ते करो ना, अगर सऊदिया दे अंदरों मक्के शहर अंदरों ना मिली मदीने दे अंदरों मिल जाएगी, अगर मदीने अंदरों ना मिली फलस्तीन अंदरों मिल जाएगी, इराक अंदरों मिल जाएगी। प्यारे उस्मान फरमांदे ने तुसी गल ते करो ना, मैं आखिर वक्त दा खलीफा वां, आखिर दौरे खिलाफत मेरा चल दे, मैं तुहानू मंगवा के देंगा। और लोगो जेड़ा जवाब प्यारे अब्दुल्ला ने दिता है आबे जर दे पानी ना लिखम दे काबिल है। फरमांदे ने उस्मान मैनू अल्लाह दी रहमत दी जरूरत है, अगर ले आके दे सकदे हो ते दे दियो, मियां पैसियां दा मुतालबा नहीं जे कीता है। प्यारे अब्दुल्ला ने कोई दुनिया दा सादो समान नहीं मंगया, दुनिया दी ऐशो इशरत वाला सवाल नहीं कीता है। फरमाया मैनू अल्लाह दी रहमत दी जरूरत है, अगर ले आके दे सकदे हो ते दे दियो। अल्लाह दे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सहाबी हजरत अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह तआला अन्हु ने इतनी गल कीती है प्यारे उस्मान खामोश हो जांदे ने ते हजरत उस्मान फरमांदे ने प्यारे अब्दुल्ला जिंदगी वफा करे या ना करे मेरा दिल कर दे मैं बैतुल माल दे अंदरों तुहाडियां बच्चियां वास्ते कोई वजीफा ही मुकर्रर कर देवां। मियां प्यारे अब्दुल्ला दा बेटा कोई ने बेटियां ने आखिया मेरा दिल कर देंगे मैं बैतुल माल अंदरों कुछ वजीफा मुकर्रर कर देंगे तुहाडी जिंदगी दे बाद तुहाडियां बच्चियां नू वजीफा मिलदा रहेगा। मेरे पाक नबी दे सहाबी दा ईमान ते देखते सही ना फरमांदे ने मैनू मेरियां बच्चियां नू इन्हां मैल कुचैल वाले पैसियां दी जरूरत कोई नहीं। फरमाया अब्दुल्ला फिर किस तरह गुजारा होएगा तुहाडे बाद बच्चियां दा किस तरह मुआमला चलेगा। मेरे पाक नबी दा सहाबी आंदा है मैं महमूद दी जुबाने अकदस तो सुने मैं पैगंबर दी जुबाने नबुव्वत तो सुने आका फरमांदे ने मन करा अल वाक़िअता बादल मगरिब लम युसीबुल फाका। मेरे आका अलैहिस्सलातो वस्सलाम दा परवाना आंदा है मैं नबी दी जुबाने अकदस तो सुने आका फरमांदे ने जेड़ा बंदा शाम दी नमाज तो बाद नमाज मगरब तो बाद सूरत वाक़िया पढ़ देंगे अपने घर अंदर दी तिलावत कर देंगे अल्लाह एदे घर अंदर कदी फाका आउनी नहीं देंदे एदे घर अंदर फाका नहीं आउंदा। ते प्यारे अब्दुल्ला फरमांदे ने मेरियां सारियां बेटियां ने सूरत वाक़िया याद कीती है रात नू कुरान दी तिलावत कर दिया ने। मियाँ जरा अपने गिरेबान अंदर मुंह पा के सोचिए अपने मुआशरे अंदर नजर दौड़ा के देखिए ते सही ना किन्ने घर ने जिन्हां दे अंदर नमाज मगरब तो बाद सूरत वाक़िया दी तिलावत हो रही है। किन्ने घर ने किन्ने माँ बाप ने जड़े अपने बेटियां नू बेटियां नू बैठा के आंदे ने बेटा नमाज पढ़िया करो और मगरब दी नमाज तो बाद सूरत वाक़िया दी तिलावत करया करो। किन्ने क बाप ने जेड़े अपने बेटियां बेटियां नू कहन बाप बेटे बेटियां नू आंदे ए मेरे बेटियो रात शाह पढ़ के सूरत मुल्क पढ़ के सोया करो अल्लाह बरकतां ही बरकतां नाज़िल कर देवेगा। मियाँ साडे वास्ते लम्हा
ہے فکری آوے اللہ ذل جلال دی قسم اپنے گھر دا ضابطہ اصول انج دا بنا لیں تیرے گھر اندر مغرب تو بعد سورت واقعہ دی تلاوت ہونی چاہی دیئے تیرے گھر دے اندر تیرے بچے بچیاں رات عشاء تو بعد سون تو پہلا اے سورت ملک دی تلاوت کر کے سون لیکن عجیب ہی ماجرا بن چکے آبے رات اگر بیٹے نے بیٹیاں نے اے بچے نوجوان جیڑے نے رات موبائل چلاندے ہیں سو جاندے نے موبائل چل دائے پیا اے دی اکھ لگ دیئے پیڑ تے ڈگ پیا جسم تے ڈگ پیا اے دی چار پائی تے موبائل پہ آوے اے دی آنکھیاں بند ہو جاندیاں نے اینو نہیں پتا میں سون دی دعا پڑھنی ہے اینو نہیں پتا میں صبح اٹھ کے فجر دی نماز پڑھنی ہے فجر تو پہلا جدو اٹھنا ہے اٹھن دی دعا پڑھ کے اٹھنا ہے اللہ ذل جلال دی قسم ہے اپنے بچیاں دیاں تربیت انج کر کے کریا کرو نا اینا دی تربیت کریا کر اللہ ذل جلال دے پیارے پیغمبر فرماندے نے ایک ماں باپ جیڑے اس گھر دا سربراہ جیڑے قیامت والے دن اے دے کولوں سوال ہوئے گا اے دی اولاد دے بارے دے کولوں پوچھے آ جائے گا اس واسطے ماں باپ دا حق بن دیں اپنی اولاد دی تربیت اچھے طریقے دے نال کرے نا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی میرے پاک پیغمبر علیہ السلام دے جانثار نے میاں جنہ نے نبی دا ساتھ دیتے ہیں پیغمبر علیہ السلام دے نال ہر حال اندر زندگی گزاری ہے میرے مصطفیٰ نے جس مقام تے بلائے ہیں نبی دے نال چل دے نظر آ رہے ہیں دیکھتے سے میرے پیغمبر دا ایک پروانے ہیں اللہ ذل جلال دے پیارے پیغمبر دا جانثار ہیں میاں بھوک نے اینا پریشان کر دیتے ہیں حالات ہو جے بن چکے نے گھر دے اندر فاقے آ چکے نے حالات ہو جے بن چکے نے ایک ڈنگ دا کھانا می کر اندر میسر کوئی نہیں اللہ ذل جلال دے پیارے پیغمبر دا صحابی انج گلی دے اندر ہی ڈگ پیندے نے بھوک دی وجہ تو بھوک دی وجہ تو برداشت نہیں کر سکے اے گلی بازار اندر ہی ڈگ پیندے نے تے میرے پاک نبی دا صحابی ایک کولوں دی گزر داوے میرے مصطفیٰ دا جانثار کولوں دی گزرے آئیں اے صحابی آندیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا ذرا مینوں اس آیات دا ترجمہ تے مفہوم سمجھا دیو نا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اس آیات دا ترجمہ تے مفہوم دسیا کولوں دی گزر گئے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ زمین تے ڈگے نے پیارے عمر کولوں دی گزرے نے آکیا عمر ذرا اس آیات دا ترجمہ دسیا جے اس آیات دا ذرا مفہوم ہی سمجھا دے آجے پیارے عمر نے بھی ترجمہ دسے آبے اے بھی کولوں دی گزر جام دے نے میرے پاک پیغمبر علیہ السلام دا گزر ہویا ہے میرے آقا علیہ السلام نے دیکھے آئے ابو ہریرہ زمین تے ڈگے ہوئے نے میرے آقا علیہ السلام نو ویکھ کے ابو ہریرہ جلدی نل بول کے آمدے نے ماؤس ہونے آئے مینو ایسا یاد دا ترجمہ تے مفہوم سمجھا دے آجے واہ محبوبہ تیری عظمت تو قربان جامائیں میرے پیارے پیغمبر نے ابو ہریرہ نو اٹھایا اپنے سینے نہ لگا لے میرے آقا لے کے مسجد دی طرف تور پیندے نہیں میرے پاک پیغمبر دا صحابی اصحاب صفہ دے اندر جا کے بہ جاندے نہیں اینی دیر گزری ہے ایک بندہ ایک دودھ دا پیالہ لے کے میرے پیغمبر دے کول آ گیا ہے میرے پاک نبی علیہ السلام فرماندے نہیں ابو ہریرہ دودھ دا پیالہ پکڑ لو حضرت ابو ہریرہ دل اندر
سوچ دے ہونگے چلو دودھ پی لمانگا کچھ نہ کچھ گزارا ہو جائے گا، دل دے اندر تسلیاں تے تشفیاں ہو جان گیا ہے، دل اندر سوچ دینے پائیں۔ میرے پاک پیغمبر فرمان دینے ابو ہریرہ دودھ دا پیالہ پکڑو، اصحاب صفا نو دودھ پلانا شروع کر دیو۔ حضرت ابو ہریرہ میرے پاک پیغمبر دا صحابی ہے، اے نہیں آکھیا محبوب سونے آئے آقا بھوک تے مینوں لگی ہوئی ہے، محبوب سونے تسی فرما رہے ہو اصحاب صفا نو دودھ پلا دیو، بلکہ پیالہ پکڑے آبے نبی دے صحابہ دے کول لے کے چلے جام دینے، اصحاب صفا نے دودھ پی لے آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے ابو ہریرہ ساریاں دودھ پی لے آئے، جی اللہ دے نبی جی ساریاں پی لے آئے۔ آقا فرمان دینے تسی بھی پی لو، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دودھ پی لیں دینے۔ میرے آقا فرمان دینے ابو ہریرہ پھر رج کے پی لو، ابو ہریرہ فرمان دینے میں پھر پیالے نو منہ لگا لیا، پھر دودھ پین لگ پیا، دوسری مرتبہ تیسری مرتبہ میرے آقا فرمان دینے ابو ہریرہ دودھ رج کے پی لے آجے۔ اللہ ذوالجلال دی قسم ہے دیکھتے صحیح نہ ہیں نبی دے صحابہ نے بھی دودھ پیتے ہیں، ابو ہریرہ نے بھی دودھ رج کے پی لے آئے، لیکن دودھ والا پیالہ ختم نہیں ہو رہا ہے۔ اے دے اندر ایک اور مسئلہ سمجھ کے لے جے آجے، اے قدرت میرے رب دیئے، معجزہ میرے مصطفیٰ دابے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر فرمان دینے ابو ہریرہ لیا میں بھی دودھ پی لمائیں، میرے پاک نبی نے دودھ پیتے ہیں، پھر دودھ والا پیالہ ختم ہو جائیں۔ اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے جنہاں نے ہر حال اندر پیغمبر دا ساتھ دیتا ہے، ہر پریشانی دے اندر میرے مصطفیٰ دے نال چل دے نظر آ رہے نے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر دے کولے کون والا آیا ہے، عرضہ کر دے اللہ دے پیارے پیغمبر علیہ السلام جی آقا میں پیڑ تے پتھر بنے ہیں، اللہ دے نبی جی کھندک کھود دے پہ آئے، آقا بھوک بڑی لگ گئی ہے، اللہ دے پاک نبی علیہ السلام نو آندے اللہ دے کولو مدد منگو کہ دو اللہ دی مدد ساڑھے تے اترے گی۔ میرے پاک نبی علیہ السلام نے اپنے پیٹ مبارک تو کپڑا اٹھایا، آقا فرمان دینے تو تے ایک پتھر بنے ہیں، میں محمد نے دو پتھر بنے ہوئے نے صلی اللہ علیہ وسلم۔ میاں کون میرے پاک پیغمبر دے جانشار نے، کون میرے مصطفیٰ دے وفادار نے۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر دیں، اللہ فرمان دے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، سونیا میں اینا تے راضی ہو گیا ہے، اے اپنے رب تے راضی ہو گئے، اور میرے پیغمبر دے صحابہ نے میرے مصطفیٰ دے جانشارہ نے ہر حال اندر پیغمبر دا ساتھ دیتا ہے، ہر پریشانی دے اندر بھی محبوب دے نال چل دے نظر